نام نو اٹھانا اے سارے مسلمان بھائیاں واسطے فرض ہے، اے میری ماواں بہناں دے واسطے بھی فرض ہے، اے بچیاں دے واسطے بھی فرض ہے، اے بزرگاں دے واسطے بھی فرض ہے۔ اللہ پاک ہر مومن مسلمان نو کثرت دے نال اس نیکی دے کام نو کرن دی توفیق عطا فرمائے۔ تو پیارے بھائی اللہ تبارک و تعالی جل جلالہ دی رضا دی خاطر اس جماعت دے نال مل کے اس اللہ دے ولیاں دے فقیراں دے غلاماں دے نال مل کے قرآن پاک دی خدمت کرو، دین اسلام دی خدمت کرو، رب دے پاک قرآن دی تعظیم کرو، اپنے بچوں نو دین اسلام دا علم پڑھاؤ اور دین اسلام دے چلاؤ۔ جڑا بندہ دین اسلام دے علم تو ہٹ جائے گا اور غفلت دے اندر چلا جائے گا، وہ جہلیت دے اندر چلا جائے گا۔ اگر جو دین اسلام دا علم ملتا ہے، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، اپنی جماعت علماء انشاءاللہ العزیز جمع ہو رہے ہیں اس نیکی سے کام دے اندر، اپنے مسلمان بھائیوں نو پیغام دے رہے ہیں۔ اللہ پاک ہر مومن مسلمان نو اس اللہ دے فقیران دی جماعت نال مل کے دین اسلام دی خدمت کرن دی توفیق عطا فرمائے۔ آمین۔ آخری نام اٹھایا لگیا بچاں گی یار، اوہ آخری نام اٹھایا لیکن بنایا